ادھر پراں سندر دا بڑا جا لمبے قادہ لا بے وقوف او فضل احمد چشتی وہ کہتا ہے لبیک کا جو نعرہ لگاتا ہے وہ منافق ہوتا ہے میں نے اسی یا رسول اللہ کو ماننے نہیں ہیں جان بھی دینے ہیں اور تن من جس طرح مصطفیٰ نے فرمایا اونج بنا کے تواڈے سامنے کھڑے ہیں سبحان اللہ اے نہیں داڑھی تیری کسے کم دی نہ ہوے نماز تیرے پلے نہ ہوے قران تیرے پلے نہ ہوے تے یا رسول اللہ لبیک یا رسول اللہ کیڑے منہ نا اوے لبیک دا مطلب کی ہے نماز چھڈ کے او بابا شراب دے پیالے دے وچ پا کے اوے دودھ دئیے تے حرام ہوندا ہے اسی طرح گئے تے قانون دے نال کسے نوں اسلام دئیے تے اسلام نہیں ہوندا حق حق پتہ نہیں کتھے چھپتا ہے جا سارے گھرے دے مولوی کٹھے کر کے بٹھا اگے نہیں دیکھے سر جا کے نہیں گنگے ہو گئے سر تے مولوی صاحب ساڈے کول عبارتاں نہیں پڑھ کے جاندیاں میں کہ تیری نسلاں نہیں پڑھ سکدیاں اس کر کے مصطفیٰ نو جانیا نہیں ہے مصطفیٰ نو منیا نہیں ہے سبحان اللہ مصطفیٰ نو منیا نہیں اس کر کے بابا کچھ کہندے ہوندے نے فصلی بٹیرے ہوندے نے ہیں آندے نے تے کر جاندے نے اے سامنے کھلوتا تیرے سامنے لقد کان لکم رسول اللہ اسواتن حسنا تیرے سامنے کھلوتا کوئی مولوی نہیں آ یہ مصطفیٰ دے کسے قانون دے خلاف کیتا ہوئے بے شک سبحان اللہ تیرے سامنے کھلوتا ہی سبحان اللہ یہ آ چیلنج کرنا پیا میرے سامنے کھلوتا ہی داڑھی شریف لے مصطفیٰ دی سنت پوری کے نہیں سبحان اللہ کیا بات اسی نارا لائیے نا تے سانو سجدہ ہی واہ سبحان اسی لائیے دے تے جدو تو لڑنا ہے نا اوے بابا بابیاں نو سٹیج تے کھلار کے تے کمے اے مجاہد اسلام نے ہاں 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 کرنا تیری بیٹے نے کیا بات اوتھے بیٹھ کے اسی کے نام کر دیا میں یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صلی اللہ علیہ وآلہ وسلم تو آنے تینوں آرام میں سمجھایا سی کہ ڈکے آ رہی کی کری ڈکے آ رہی آپ یا رسول اللہ جی محفل سجائیے کہ آپ نعرے لاواں گے آپ کی کران گے نعرے لاواں گے اللہ دیا بندے اس کر کے کوئی کام نہیں کوئی خوف جنہیں مصطفیٰ نو اسی جانے نا ہے تیرے سامنے کھلو کوئی کھلو کوئی کھلا ہو کے اے گل کرے حضور پر تانوں راہ چ جاندے آ دکان تو کوئی چیز چک دے آ خرید دے کھا دے آ ویکھے اے تے گل کر کیا بات واہ جی واہ سبحان اللہ بابا گل کر تیرے سامنے کھلوتا تیرے سامنے خطابت بھی کرنا گل کر جے نہیں تے جے مسئلہ ہوے کی ہوے مسئلہ ہوے مسئلہ صحیح ہوے تے پھر سر چکانا چاہیے بے شک بے شک جے نہ ہوے تے علم دا تقاضا کی ہے آ کے عرض کرو سونیا اے مسئلہ تو ٹھیک نہیں کیتا اور عالم یہ ہوندا ہے حق ویکھے نا تے پھر اودے پیر چ مندے جی سبحان کی کرے اودے تے جے حق ہوے ٹھیک تے پھر مننا چاہیے اللہ جل جلالہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے اے پنج مزگی پیدا کرن واسطے آندے ہوندے نے سمجھو کہ نہیں ماحول چلیا مک جانا ہے مک تے شاہ احمد نورانی دی اوے تحریر اسلام نہیں نہ لے آ سکی تے تو خوش نہیں لگا بے شک سنو اس کر کے کہنے آ کہتا ہوں وہی بات سمجھتا ہوں کسے حق بے شک نہ ابلائے مسجد ہوں نہ تہذیب کا فرزند اپنے بھی خفا مجھ سے
بیگانے بھی نہ خوش کہ زہر حلاخل کو مکہ سکا کم کر اللہ تعالیٰ جلال و حسن صاحب قدم رکھے آمین سن مصطفیٰ دا غلام رکھے اور مصطفیٰ دا خالی ماں نہیں صورت بھی ہوئے تے سرکار وگری سیرت بھی ہوئے جو میں فرمایا اوے ہوئے تے ایمی چاند قربان کرن دی توفیق عطا فرمایا